وأعوذ بك رب أن يحضرون أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. صدق اللہ مولانا العظیم. خدا نے جگ دے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی. اچھی کہہ دیو سبحان اللہ. جیدہ ایمان تے عقیدہ ہے نا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جیسا نہ دنیا تے آیا ہے تے نہ قیامت دیاں دیواراں تک آئے گا. اچھی کہہ دیو سبحان اللہ. میں جملہ دوبارہ پڑھنا ہے تے توڑی محبت دا پتہ چلنا چاہیے. خدا نے جگ دے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی. خدا نے جگ دے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی. خدا نے جگ دے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی. نہ اس تو ودیا کسے دی صورت نہ اس تو ود کے جمال کوئی. نہ اس تو ودیا کسے دی صورت نہ اس تو ود کے جمال کوئی. خدا نے جگ دے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی. خدا نے جگ دے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی. اور سجا کے محفل فرشتے ہاں دی سجا کے محفل فرشتے ہاں دی رب بھی جس تے درود بھیجے. سجا کے محفل فرشتے ہاں دی رب بھی جس تے درود بھیجے. کمال رتبہ
میرے نبی دا کمال رتبہ میرے نبی دا نہیں ہے جس نو زوال کوئی کمال رتبہ میرے نبی دا نہیں ہے جس نو زوال کوئی نہ اس تو بدیا کسے دی صورت نہ اس تو ود کے جمال کوئی خدا نے جگ دے نہیں بنایا میرے نبی دی مثال کوئی نہ اس تو بدیا کسے دی صورت نہ اس تو ود کے جمال کوئی واجب الاحترام سامعین محترم تسی جتنے احباب اللہ دے گھر دے اندر تشریف لے کے آئے میری دلی دعا ہے اللہ سب دا آنا مل بیٹھنا قابل احترام عزت دلائے پردہ نشین میری روحانی اسلامی امام اور بہنائیاں نے اللہ سب دا آنا اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے اللہ نجات دا ذریعہ بنائے جنہ ساتھیاں نے اجدی اے عظیم الشان محفل پروگرام سجایا اللہ انہاں دیاں محنتاں کاوشاں محبتاں اللہ قبول فرما کے اللہ نجات دا ذریعہ بنائے میرے تو قبل جماعت عظیم مبلغ عظیم خطیب مبلغ اسلام خطیب اسلام فضیلت الشیخ محترم جناب حضرت مولانا سید عبدالستار شاہ صاحب حافظہ اللہ تعالی دعا کرو اللہ شاہ صاحب نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے اللہ انہاں دے علم و عمل عمر دے اندر اللہ برکتاں فرمائے بڑی ہی شاندار جاندار اور روحانی گفتگو فرما رہے سن اللہ سانو سارے نو عمل دی توفیق عطا فرمائے صاحبوں اور عزیز ساتھیوں اج دا یہ عظیم الشان تبلیغی و اصلاحی پروگرام جو کہ میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب وسیم لنگا صاحب انہاں دی شادی دے موقع تے یہ محفل سجائی میں دعا کرنا اللہ یہ جڑے دو خاندان ملن لگے نے اللہ انہوں خیر و برکت دے نال نواز دے اللہ آپس دے اندر پیار محبت پیدا فرمائے ساری زندگی قال اللہ اور قال رسول دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے نیک اور سہل اولاد عطا فرمائے اور والدین واسطے صدقہ جاریہ بنائے میرے بڑے ہی پیارے بھائی جان محترم جناب حضرت مولانا مدہر شاکر صاحب شاکر اسلامک سینٹر والے جنہوں نے بڑی محبت اور پیار دنال دعوت دی تھی اور تسا احباب دی زیارت دا موقع میسر فرمائے انشاءاللہ جتنی دیر اللہ دے گھر دے اندر تشریف رکھو بڑے ہی غور دنال بڑے ہی توجہ دنال اللہ دا قرآن اور پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنو حضرات تسی بڑے ہی خوش قسمت جے جنہاں نو اللہ نے اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرما دیتی ہے حقیقت بات ہے کہ جنہوں اللہ پسند کر دے انہوں اللہ اپنے گھر دے اندر آن دی توفیق بھی عطا کر دے میں حقیقت بات ہے اللہ نے تو انہوں پسند کیتا ہے تے اپنے گھر دے اندر آن دی توفیق بھی عطا فرمائی ہے اور اس تو بعد میں حاجی سلیم صاحب اور بھائی وسیم صاحب اور انہاں دے خاندان پوری فیملی نو مبارکباد پیش کرنا حقیقت بات ہے اس شادیاں دے موقع تے اکثر
اکثر لوگ قرآن نو پیچھے چھوڑ دیندے نے، نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ نو پیچھے چھوڑ کے، شریعت نو چھوڑ کے، دنیا دے رسم و رواج دے پیچھے لگ کے اور دنیا دے رسم و رواج کرتے ہیں۔ حقیقت بات ہے بڑے ہی خوش قسمت نے کہ جنہاں نے اس شادی دے موقع تے بھی دینی پروگرام رکھ کے اللہ دے قرآن اور محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث دے نال محبت دا اظہار کیتا ہے۔ اللہ جنہ جس طرح انہاں نے دین اسلام نال محبت کر کے تیرے قرآن محبوب پیغمبر علیہ السلام دے فرمان نال محبت کیتی ہے، اللہ انہاں دونوں خاندان دے اندر اللہ اس تو بھی زیادہ محبت پیدا فرما دے۔ حضرات میرے ذمے جو عنوان لگایا گیا ہے وہ ہے سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ حضرات جس محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی شان، عظمت، مقام بیان کرن دا مینوں آرڈر کیتا گیا ہے، وہ اتنے عظیم پیغمبر، اتنے محبوب پیغمبر، اتنے عظیم قائد، اتنے عظیم راہبر، لیڈر، رہنما، جنہاں نو اللہ نے آپ دی ساری زندگی نو امت واسطے کامل ترین تے بہترین نمونہ بنایا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی بچپن تو لے کے لڑکپن تو لے کے جوانی تک، بڑھاپے تک، نبی علیہ الصلوۃ والسلام دا بچپن بھی آلہ، لڑکپن بھی آلہ، جوانی بھی آلہ، بڑھاپا بھی آلہ، نبی علیہ الصلوۃ والسلام دا چلنا آلہ، پھرنا آلہ، کھانا آلہ، بیٹھنا آلہ، پہننا آلہ، آمینہ دے در یتیم علیہ السلام دی مکی زندگی آلہ، مدنی زندگی آلہ، نبوت تو پہلا دی زندگی آلہ، بعد دی زندگی آلہ، آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دا نماز آلہ، روزہ آلہ، میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں خوشیاں آلہ، نبی علیہ الصلوۃ والسلام دیاں شادیاں آلہ، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دنیا تے رہ سب تو آلہ، آپ دے صحابہ آلہ، ازواج آلہ، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام معراج تے گئے سب تو آلہ، نبی علیہ الصلوۃ والسلام مسجد اقصی پہنچے سب تو آلہ، آمینہ دے لال علیہ السلام مسجد اقصی تو پہلے دوسرے آسمان تے پہنچے سب تو آلہ، تیسرے، پنجویں، چھٹے، ساتویں آسمان تے پہنچے سب تو آلہ، جتنی دیر دنیا تے رہ سب تو آلہ، نبی علیہ السلام اج مدینہ الرسول اپنے روضہ پاک دے اندر قبر دے اندر نے سب تو آلہ، نبی علیہ الصلوۃ والسلام کل میدان محشر حوض کوثر تے ہون گے سب تو آلہ، میرے نبی کل جنت دے وچ ہون گے تے سب تو آلہ ہون گے۔ نبی علیہ الصلوۃ والسلام دی ساری زندگی آلہ، بے مثال، با کمال، لاجواب نبی علیہ الصلوۃ والسلام دی زندگی، اور ایسی زندگی جنوں اللہ نے ساڈے واسطے کامل ترین تے بہترین نمونہ بنایا ہے۔ آؤ ذرا اللہ رب العالمین دا قرآن سنو، رب العالمین نے فرمایا ہے، اللہ رب العالمین فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ، اچھی کہہ دیو سبحان اللہ، لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ اے دنیا جہان دیو لوگو،
دنیا جہان دے اندر زندگیاں بسر کرنے والو، میرے محبوب پیغمبر علیہ السلام دی ساری زندگی تواڈے واسطے کامل ترین تے بہترین نمونہ بنا دیتا، تواڈے واسطے آئیڈیل میرے محبوب پیغمبر علیہ السلام نے، تواڈیاں خوشیاں نے پھر بھی آئیڈیل آمینہ دے در یتیم نے، غمیاں نے پھر بھی آئیڈیل میرے پاک پیغمبر علیہ السلام۔ آج دنیا دے اندر معاشرے دے اندر آج اسی آئیڈیل کنو بنانے اللہ اکبر اللہ، جناب پھر فلاں انڈیا دے اندر فلمہ بنان والا فلاں ہیرو، آج میرے والاں دا ڈیزائن اس طرح دا ہونا چاہیے دے، آج فلاں دے ڈیزائن دے مطابق میرے کپڑے ہونے چاہیے دے نے، آج میرا رہن سہن فلاں آئیڈیل ہونا چاہیے دے۔ آج لوگ جناب غیر مسلمانوں ہندوؤں تے کافرانوں اپنا آئیڈیل بنا دینے، اللہ اکبر اللہ۔ نانا میرے مسلمان بھائی اور میری ملت دے نوجوانوں اور میری قوم دے او شہبادوں، اسی انہوں آئیڈیل نہیں بنانا، ساڑھے واسطے آئیڈیل کون نے جنہ دا اسی کلمہ پڑھے ہے، سونے محبوب پیغمبر علیہ السلام نے جنہ نے چلنا سکھایا ہے، بیٹھنا سکھایا ہے، کھانا سکھایا ہے، خوشیاں منا کے سکھائیاں، نبی علیہ السلام نے غمیاں دے موقع دے بھی اللہ دے نبی علیہ السلام نے طریقے دس چھڑے نے، کوئی زندگی دا ایسا لمحہ نہیں جنہوں گزارن دا طریقہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے نہ دسیا ہوئے۔ اللہ اکبر اللہ، یار اس محبوب پیغمبر علیہ السلام نو پھر اپنا آئیڈیل بنائیے نا، اس محبوب پیغمبر علیہ السلام دی سنت مطابق اپنی خوشیاں کریے نا، اپنی شادیاں کریے نا، اپنی غمیاں منائیے نا، دنیا دے لیل و نہار اس طرح گزاریے جس طرح نبی علیہ السلام نے گزارن دا طریقہ دا سڑے ہے۔ اللہ اکبر اللہ، میں صدقے تے قربان جاواں وہ ایسے محبوب پیغمبر علیہ السلام جنہ دی عزت کرن دا اللہ نے سانو حکم فرمایا ہے، جنہ دی تکریم کرن دا اللہ نے سانو آرڈر فرما دیتا ہے۔ رب العالمین نے اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے، فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ میں صدقے تے قربان ایتھے دنیا دے اندر لوگ آندے نے جناب جڑیاں اچھیاں اولاداں ہون او والدین دی عزت کر دینے، جناب ابو دی عزت کرو نا، امی دی عزت کرو نا، بڑے بھائی دی عزت کرو نا، ہاں ہاں کرنی چاہی دیئے، ابو دی عزت کرنی چاہی دیئے۔ اللہ دی قسمیں جڑے خاندانی ہونا، جڑیاں نیک اولاداں ہون وہ اپنے ابو دی عزت کر دینے، اپنی امی دی قدر کر دینے، وڈے بھائی دا احترام کر دینے۔ کیوں کس واسطے ابو دی عزت کیوں کیتے جان دیئے؟ اللہ اکبر اللہ، انہیں میری تربیت کیتی ہے، انہیں میں نسامبیا تے پالے ہے۔ ماں دی عزت کیوں کیتے جان دیئے؟ جنہیں شفقتاں کی دیا، اللہ اکبر اللہ، دودھ پہلان دی رہی، اللہ دی قسمیں بچپن دے اندر میں نو جناب میرا دیکھ بال کر دی رہی، وڈے بھائی دی عزت کیتے جان دیئے۔ ہاں ہاں انہاں دی عزت بھی کرنی چاہیے دیئے، انہاں دا احترام بھی کرنا چاہیے دے، انہاں دی بھی قدر کرنی چاہیے دیئے۔ اور یار میرے محبوب پیغمبر علیہ السلام دے عزت زیادہ حقدار نے، سونی محبوب پیغمبر علیہ السلام دے عدب دے زیادہ حقدار نے۔ کیوں گل کیے وجہ کیے اس محبوب پیغمبر دی عزت کیوں نہ کریے؟ اس آمینہ دے لال علیہ السلام دی تقریر
تسلیم کیوں نہ کریے یار؟ جس محبوب پیغمبر علیہ السلام نے سانو زندگی گزارن دا طریقہ دس چھڑے ہے، اللہ دی قسم ساڈی رہنمائی کر دیتی ہے تے سانو باؤں بڑھ کے تے اللہ دی جنت دا داخلہ دے دینا۔ اس محبوب پیغمبر علیہ السلام دی عزت کرنا تے ساڈے واسطے زیادہ ضروری ہے۔ اللہ اکبر اللہ۔ اور نہ اس محبوب پیغمبر علیہ السلام دی زندگی تے غور تے کریے نا، میرے محبوب پیغمبر علیہ السلام دی سیرت بھی اعلیٰ، میرے محبوب پیغمبر علیہ السلام دی صورت بھی اعلیٰ۔ اللہ اکبر اللہ۔ اللہ دے نبی علیہ السلام دی سیرت بھی لاجواب ہے، میرے محبوب پیغمبر علیہ السلام دی صورت بھی لاجواب ہے۔ اللہ اکبر، کتنے حسین میرے پیغمبر، کتنے اعلیٰ میرے نبی۔ اللہ اکبر اللہ۔ جنہ دی عظمت دے اندر اللہ نے قرآن نازل فرما دیتا ہے، قرآن سارا تے سارا میرے محبوب پیغمبر دی شان دے نال پڑے ہے۔ اللہ اکبر اللہ۔ رب العالمین نے فرما دیتا ہے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے میرے سونے محبوبہ، تو انہوں اسی سونا چراغ روشن چراغ بنایا ہے۔ جمال میرے محبوب پیغمبر علیہ السلام دا، اللہ دی قسمیں کتنی صورت میرے پیغمبر دی آلہ بنائیے۔ چہرہ میرے پاک پیغمبر علیہ السلام دا، میرے پیغمبر دی صورت بھی آلہ ہے، سیرت بھی آلہ ہے۔ آمینہ دلال علیہ السلام دی صورت بھی لاجواب، سیرت بھی لاجواب۔ میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد، اچھی کہہ دیو صلی اللہ نبی علیہ السلام دا نام آئے، بڑی محبت ہے، بڑی عقیدت دے نال، عزت احترام دے نال نبی علیہ السلام دے درود پاک پڑھیا کرو۔ حقیقت بات ہے درود پاک پڑھن دیاں بڑیاں ہی فضیلتاں نے۔ نبی علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ میرے تے ایک دفعہ درود پاک پڑھ لیندہ ہے، اللہ او دیتے 10 رحمتاں نازل فرما دیندے نے۔ اللہ 10 رحمتاں نازل فرما دیندے نے۔ اللہ دی قسمیں میرے محبوب پیغمبر علیہ السلام دے درود پاک پڑھیا کرو۔ آپ دا نام سن کے بڑی محبت دے نال درود پاک پڑھیا کرو۔ اے تے نام ہی بڑا پیارا ہے، اے تے نام ہی بڑا عظیم ہے۔ اللہ اکبر اللہ، کتنا پیارا نام ہے میرے نبی علیہ السلام دا۔ میم میم محمدی میم او میم، میم میم محمدی میم او نہیں، تے تینوں جان دینے عام میم لوگی۔ نبی علیہ السلام دا نام، اللہ اکبر اللہ۔ میم میم محمدی میم او نہیں، تے تینوں جان دینے عام میم لوگی۔ اے تے میم محبت دا بیج لوگو، اے تے میم محبت دا بیج لوگو، جانن پیج علیم فہیم لوگی۔ اور اس میم نو مولے آئی جگ سارا، اور اس میم نے مولے آئی جگ سارا، روس چین تائیں کرن تعظیم لوگی۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام دا نام لئیے، اللہ دی قسمیں رحمتاں اور برکتاں، نیکیاں ہی نیکتیاں نبی علیہ السلام۔ مولانا سمسام رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے۔
نبی علیہ السلام دا نام لائے تے کتنیاں برکتاں. مولانا شمشاں فرماتے نے نون نام محمد دا جدوں لئیے, نون نام محمد دا جدوں لئیے, تے 40 نیکیاں ملن سرکار والوں. نون نام محمد دا جدوں لئیے, تے 40 نیکیاں ملن سرکار وچوں. کس طرح؟ محمد صلی اللہ علیہ وسلم. ایک کنے حرف نے؟ ایک میم, اس تو بعد ہا, پھر میم, اور اس میم دے وچ ایک اور میم. شیخ صاحب شد دے اندر ایک اور میم ہے, اور اس تو بعد آگی دال. نبی علیہ السلام نے فرمایا جڑا قرآن پاک دا ایک حرف پڑھ دینا کنیاں نیکیاں؟ 10 نیکیاں. تے محمد قرآن دے اندر آیا ہے کہ نہیں ہے؟ تے نبی علیہ السلام دا ایک دفعہ نام لئیے, عربی لغت دے مطابق 5 حرف پڑھ دینے. اگر اردو دے اندر پڑھیا جائے تے 4, اسی چلو 4 ہی سمجھو, تے کنیاں نیکیاں مل گیاں؟ 40 نیکیاں. مولانا شمشاں رحمت اللہ علیہ نے اپنی محبت کا اظہار کیتا ہے. نون نام محمد دا جدوں لئیے, تے 40 نیکیاں ملن سرکار وچوں. ہونٹ جپی محبت دی پان گوڑی, ہونٹ جپی محبت دی پان گوڑی, تے جدا ہو منا جاننا پیار وچوں. اور جزا مودیاں ساریاں ایک ہومن, جزا مودیاں ساریاں ایک ہومن, تے سگوں سا آوے حلق پیار وچوں. سمسام محمد دا نام سونا, سمسام محمد دا نام سونا, تے اساں پرکھے آئی کل جہان وچوں. صلی اللہ علیہ وسلم, کروڑوں بار صلی اللہ علیہ وسلم. نبی علیہ السلام دا نام آئے, بڑی محبت پیار نال درود پاک پڑھیا کرو. ایتے نا درود پاک پڑھن دی فضیلت تے جڑا درود پاک نہیں پڑھدا, نبی علیہ السلام نے فرمایا جڑے بندے دے سامنے میرا نام لے آ جائے تے میرے تے درود پاک پڑھنا بھول جائے. ایک ایک بندہ جان بوجھ تے نہیں پڑھدا, ایک ایک بھول گیا بندہ درود پاک پڑھنا بھول گیا. نبی علیہ السلام فرماندے نے جس بندے دے سامنے میرا نام لے آ جاندا ہے تے میرا نام سن کے او میرے تے درود پاک پڑھنا بھول گیا ہے, او انجے جی میں جنت دا رستہ ہی بھول گیا ہے. اللہ جویں جنت دا ہی رستہ بھول گیا ہے. اس واسطے نبی علیہ السلام دا نام آئے بڑی محبت نال درود پاک پڑھیا کرو. صلی اللہ علیہ وسلم. آمینہ دے در یتیم علیہ السلام کتنے حسین نے اللہ اکبر مکیوں ہجرت کی تھی تے میرے نبی علیہ السلام مدینہ تو رسول جا رہے ہیں. جاندیاں رستے دے اندر معبد دے گھر چکر لگ گیا. میرے نبی بغیر شڈول تے ہوئی چکر میرے نبی علیہ السلام دا لگ گیا نا. اللہ اکبر. اللہ دے نبی علیہ السلام پہنچے نے تے بڑی بھوک بھی لگی ہے تے پیاس بھی میرے پاک پیغمبر علیہ السلام نو لگی ہے. اج معبد دے گھر دے قریب گزرے نا, آپ فرماندے نے میرے صدیق بھوک بھی لگی ہے تے پیاس بھی لگی ہے. ذرا جانا جا کے گھر دا دروازہ کھٹکھٹانا, اندروں کچھ کوئی کھان پین واسطے چیز ہی مل جائے نا. میرے صدیق گئے نے جا کے دروازہ کھٹکھٹایا, اماں کولو پوچھے نہیں اماں گھر دے اندر کوئی کھان
پین واسطے چیز ہے کہ نہیں تے اماں جدوں ویکھیا پیارے صدیق نو اج پیچھے نگاہاں پئیاں سونے محبوب پیغمبر دا سونا چہرہ نظر آ گیا اللہ اکبر اللہ چہرہ ویندی رہ گئی چہرہ تکدی رہ گئی میرے پاک پیغمبر صلوات و سلام دا اللہ اکبر اللہ ابو بکر فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ اماں سانو بھوک لگی ہے کوئی چیز کھان پین واسطے ہے اماں چہرہ ہی ویندی رہ گئی اماں چہرہ ہی تکدی پئی ہے اللہ اکبر اللہ بار بار چہرہ ویندی نبی سے پیارے صدیق فرماندے نے اماں سانو بھوک لگی ہے کوئی چیز ہے تے سانو لیا کے کھلا پلا دے اماں کہندی اوے سونے چہرے والے ہو میری بد قسمتی میں تے ایتھے بیٹھیاں آئے مسافراں دی خدمت کرن واسطے اللہ اکبر اج تے میرے گھر دے اندر کوئی چیز کھان میز دے بھی نہیں تے پین واسطے بھی نہیں اللہ اکبر اللہ انج اندر نظر ماری تے میرے نبی علیہ السلام فرماندے نے ابو بکر اماں نو کہہ نظر آ جڑی بکری کھڑی ہے ایدا دودھ چو کے ہی سانو پلا دے وے اماں کہندی اوے سونے چہرے والے ہو اگر دودھ دین دے قابل ہوندی تے میں تانوں پلا دیندی اے تے دودھ دین دے قابل نہیں اے تے بڑے سالاں دی بیمار ہے اللہ اکبر اللہ بڑی دیر دی بیمار ہے اے دودھ کتوں دے سکدی ہے میرا خامد بکریاں لے کے گیا ہے باہر چراون واسطے لے کے گیا ہے اللہ اکبر اللہ اللہ دے نبی فرماندے نے میرے صدیق اماں نو کہہ دے اجازت تو دے دے دودھ رب دے دے گا اماں نے بھی سوچیا چلو انہوں زید کر دے پہنے نا میں ضروری کرنی ہے ٹھیک ہے اماں نے اجازت دی تھی اماں نو آکے اماں کوئی برتن لے آکے دینا اماں نے ایک پیالہ پکڑیا آکے سونے محبوب پیغمبر نو پکڑا دیتا اللہ دی نبی علیہ السلام اندر پہنچے نے میرے محبوب پیغمبر علیہ السلام نے نبوت والا ہاتھ بکری تے کانڈ تے پھیرے اللہ دی قسم ہے میرے نبی علیہ السلام دے نبوت والا ہاتھ بکری دے جراب کانڈ تے لگے اللہ نے اپنی رحمت کی دیئے بکری دے تھان دو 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 جان دینے اللہ سبحان اللہ نبی علیہ السلام نے دودھ چوئے پہلے نبی علیہ السلام فرمان دینے ابو بکر جا کے اماں نو پلانا اللہ اکبر اللہ پیاس بھوک میرے نبی نو بھی لگی ہے پیارے صدیق نو بھی لگی ہے اللہ اکبر سونیا گل کی ہے اے دے اندر دو باتاں نے ایک تے اے وے کہ نبی علیہ السلام دسنا چاہتے ہیں کہ پہلے مرید نو کھلاؤ پلاؤ پھر پیر کھائے گا نبی علیہ السلام نے طریقہ دس چھڑے ہے پہلے مرید نو کھلانا ہے پھر پیر خود کھائے گا اللہ آج کل دے پیر نہیں اے تے ساری کائنات دا پیر ساری کائنات دا سردار ہے اور دوسرے نمبر تے میرے نبی کہنا چاہتے ہونگے اماں نو بھی پتہ چل جائے چون والے چو لیندے نے چون والے چو لیندے نے اللہ اکبر اللہ نبی علیہ السلام نے دودھ چویا ہے اماں نو پلایا صدیق پیارے صدیق رضی اللہ تعالی عنہ نے پیتا میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیتا اماں نو کہہ جڑے ہور برتن نے او بھی لے آنا اللہ سارے برتن بھرے گئے دودھ مکیا نہیں دودھ مکیا برتن سارے بھرے گئے تے نبی علیہ السلام نے اجازت لیا اللہ دے نبی علیہ السلام نے سفر شروع کر دیتا سبحان اللہ نبی علیہ السلام نکل گئے تے پیچھوں شامہ پہیاں معبد دا خامد ابو معبد آیا نا تے جدو آیا نا کر وڑیا تلیج وڑیا آندینی معبد لگ دے اج ساڑے کار کوئی آیا سی اے سونے محبوب جتوں گزر جان اور راما بھی مہک جان دیا نے اور راما بھی دس دیا نے کہ ساری کائنات دا سردار گزر گیا ہے سبحان اللہ اے تو میرے پیغمبر گزر گئے تے خوشبوماں کیوں نہ آنا اللہ دے نبی علیہ السلام گزر گئے نے اور راما بھی مہک گئیاں نے اللہ اکبر اللہ فرمان دے نے معبد لگ دے ساڑھے گھر کوئی آیا سی ہاں آیا سی او کون سے
اوے ابو معبد اوے میرے سرتاج تو پوچھنا ہے کون سی میں تے نام پوچھنا ہی بھول گئی بڑے سونے چہرے والے میں تے چہرہ ہی تک دی رہ گئی نام تار پوچھنا ہی بھول گئی اللہ اکبر اللہ ابو معبد پوچھ دینے نی معبد ذرا انہاں دا پتہ پوچھے کدھروں آئے کدھر نو گئے ہم دی نہیں مینوں نہیں پتا اللہ اکبر اللہ نی معبد صدا انہاں دا حلیہ ہی دس دینا لگ دے کس طرح دے انہاں دا قد کاٹ کس طرح دا معبد نے جو نقشہ کھچیا میرے نبی علیہ السلام دا معبد کہیں دیا نے نہ بہتا موٹا سی نہ بہتا بدلا سی اللہ اکبر اللہ نہ بہتا لمبا سی نہ بہتا مدرا سی اللہ اکبر اللہ نبی علیہ السلام دا سونا چہرہ اللہ دی نبی علیہ السلام دی جیڑی جناب نک سی تلوار وانگو سی اللہ اکبر اللہ جدو چپ کر کے بیندہ سی بڑا باوکار لگدا سی جدو بولدا سی موتی رولدا سی اتنا پیارا چہرہ میرے نبی علیہ السلام دا معبد نے جدو سارے نقشے دسے نے حلیہ مبارک پیش کی تے ابو معبد کہیں دے نی معبد لگ دے جی میں ساری کائنات دا سردار لگ گئے اور جدے پیچھے میں اینی عمرے تھے گزار دیتے لگ دے ساری کائنات دے امام گزر گئے نے اللہ اکبر اللہ اور چہرہ میرے نبی علیہ السلام دا اتنا حسین چہرہ اللہ دی قسمیں جتوں میرے نبی گزر جان ہوتے راما بھی میک جان دیا نے اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام دا اتنا پیارا چہرہ اللہ اکبر اللہ سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں کالیاں نے زلفاں لٹکن ریشمی کمند وانگوں اچھی کیا دے سبحان اللہ سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں کالیاں نے زلفاں لٹکن ریشمی کمند وانگوں موسی مٹھاس والا آسیاں دی آس والا موسی مٹھاس والا آسیاں دی آس والا حسن دی پیاس والا شربت سی کھنڈ وانگوں سونے نبی دا چہرہ چودھویں دے چند وانگوں اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام نو اللہ نے ایسا حسین بنایا ہے اور میں صدقے تے کرو ایک دن نا سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ اج مسجد نبوی دے اندر آئے نے سبحان اللہ مسجد نبوی دعا کرو اللہ سارے انو مکہ اور مدینہ دیاں زیارتہ نصیب فرما دے اللہ حرمین شریف دیاں حاضریاں نصیب فرما دے او کڈے خوش قسمت لوگ نے جڑے حج واسطے چلے گئے نے کوئی جا رہے نے کوئی چند دنہ دے اندر چلے جان گے دعا کرو اللہ جڑے چلے گئے نے یا جا رہے نے پہنچ گئے نے اے سال حج ادا کرن گے اللہ سارے دا حج قبول فرما دے اللہ نجات دا ذریعہ بنا دے اللہ جتنے تیرے گھر دے وچ آئے بیٹھے نہیں اللہ سانو سارے نو بھی حج بیت اللہ نصیب فرما دے دل کردا نا بیت اللہ ویکھن نو اللہ دی قسمیں مکہ تے مدینہ کتنے پیارے شہر نے اللہ ہر رمضان دے اندر اللہ نے اس گناہگار نو بھی لے کے گیا ہے الحمدللہ میں بھی کیے روزے مکے تو واپس آئے عمرہ کر کے اللہ دی قسمیں مکے دیاں بہاراں مدینے دیاں بہاراں برکتاں رونقاں ہی رونقاں دعا کرو اللہ سارے نو مکہ بھی کھائے مدینہ بھی کھائے مکے مدینے جان تے دل کرتا ہے دعا کرتے ہیں ہن تو جد پتہ لگ جاتا ہے کیدا دل کرتا ہے مکہ مدینہ ویکھن نو میں دعا کرنا تے تہاڈی آمین تو پتہ چلنا ہے اللہ اکبر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا
اللہ سارے مکے مدینے لے جائے۔ کوئی ایسا کرم کما مولا بچ حرم نماز پڑھا مولا، جڑے مسجد نبوی مینارے نے، جڑے مسجد نبوی مینارے نے، تیری رحمت بازو کھلارے نے، اتھاں ملیاں نبی پیارے نے، اتھاں سانو وکھا مولا، کوئی ایسا کرم کما مولا بچ حرم نماز پڑھا مولا۔ اللہ اکبر، اللہ اللہ دی قسم مکے دی بہاراں مدینے دیاں برکتاں، اللہ دی قسم ہوتے بڑیاں برکتاں والے شہر نے، انج مدینہ الرسول مسجد نبوی ہے، انج 14ویں رات دا چن چمکدا پہ ہے۔ سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، انج میں جدوں مسجد نبوی دے اندر آیا نا، آگے میرا جناب نگاہاں سونے محبوب پیغمبر سلام دے روشن چہرے تے پہ جاندیاں نے، اللہ دے نبی علیہ السلام اج آرام فرما رہے نے، میں نبی علیہ السلام دا چہرہ مبارک تکے ہے، اج آسمانہ دی طرف نگاہاں اٹھائیاں، یہ در 14ویں رات دا چن چمکدا پہ ہے، زمین تے میرے پیغمبر دا روشن چہرہ چمکدا پہ ہے۔ سیدنا جابر فرماندے نے، میں آکھیا جابر آج اس بات دا فیصلہ کرنا ہے، پتہ لگ جائے کہ آسمان دا چن زیادہ روشن ہے یا زمین دا چن زیادہ روشن ہے۔ سبحان اللہ۔ سیدنا جابر فرماندے نے، میں بار بار ویکھیا تے میرے دل نے فیصلہ کیتا، اوے آسمانہ دے چنہ تیری روشنائی رات دیاں تاریکیاں وچے، صبح دا سورج طلوع ہو جائے گا، تیریاں روشنیاں ختم ہو جان گیا، اوے میرا چن تے ایسا ہے جڑا رات بھی چمکدا ہے تے دن بھی چمکدا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ مولانا نے اس حدیث مبارکہ دا ترجمہ کیتا، روایت کرنا ہے جابر سہارا، روایت کریں۔ میرے بھائی مظہر شاکر صاحب نے میں نے آرڈر کیتا سی قاری صاحب اشعار زیادہ پڑھنے نے، میں کہا جی انشاءاللہ انہاں دے حکم دی تمیل ہو جائے۔ جابر رضی اللہ تعالیٰ عنہ نے جڑا نقشہ کھچیا، اللہ روایت کریندا ہے جابر سہارا، میں ایک رات ڈٹھا محمد پیارا صلی اللہ علیہ وسلم، روایت کریندا ہے جابر سہارا، میں ایک رات ڈٹھا محمد پیارا، چنو چودھویں سے تے کوئی ستارہ، میں دونوں نو ویکھاں دوبارہ قسم خدا دی چن مدمد سے آیا، میرے محمد دا چہرہ سونا نظری آیا صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ دی قسمیں میرے پیغمبر دی سیرت بھی لاجواب، میرے پیغمبر دی صورت بھی لاجواب ہے، ایسے محبوب پیغمبر دے آپ دی زندگی نو اللہ نے ساڑھے واسطے نمونہ بنایا ہے، اس محبوب پیغمبر دی عزت تقریم لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَكِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ اللہ اور اس دے رسول دے ایمان لے آنا ہے، سونے محبوب پیغمبر السلام دی عزت کرنی ہے، آمینہ دلال السلام دی تکریم کرنی۔ عزت کس طرح کرنی ہے؟ جی میں میرے پیغمبر دے صحابہ نے عزت کی تھی ہے، آمینہ دلال السلام دی بات من کے آپ دے حکم دی تعمیل کر کے، کیونکہ اللہ نے قرآن دے اندر بھی حکم فرما دیتا ہے، فرمایا یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول
مومن کہلانے والے ہو، ایمان دا دعویٰ کرنے والو، اتباع کرنی اللہ دی اور اس دے رسول دی، اپنیاں من مردیاں کر کے، خوشیاں اپنی مردی دیاں، غمیاں اپنی مردی دیاں، رہن سہن اپنی مردی دا، کھانا پینا اپنی مردی دا، اپنی مردی دا کر کے میرے پیغمبر دی سنت نو چھڑ کے اپنے اعمال نو کتے ضائع نہ کر بوے آج۔ اللہ دی قسمیں میرے پیغمبر دی اتباع دے اندر، اللہ دی اتباع ہے، میرے پیغمبر دی فرما برداری دے اندر اللہ دی فرما برداری ہے۔ وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ۔ قرآن دس رہے ہے کہ جن نے میرے پیغمبر دی فرما برداری کیتی ہے، وہ میرا عرش والے خدا دی فرما برداری کیتی ہے۔ نبی علیہ السلام دی فرما برداری دے اندر اللہ دی فرما برداری ہے۔ اللہ دی قسمیں عزت کرنی میرے محبوب پیغمبر دی کس طرح؟ جس طرح میرے نبی دے صحابہ نے کر کے دکھائی ہے۔ نبی دے صحابہ نو ساڈے واسطے آئیڈیل بنایا ہے۔ اللہ نے قرآن دے اندر فرما دیتا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ اوہ دنیا جہان والے ہو، اپنا ایمان اس طرح دا بناؤ جنہیں نبی دے صحابہ نے بنایا ہے، جنہیں میرے صدیق نے منے ہے، پیارے فاروق نے منے ہے، پیارے ذوالنورین نے منے ہے، حیدر کرار نے منے ہے، طلحہ زبیر نے منے ہے، سعد سعید نے منے ہے، 1.5 لاکھ صحابہ نے منے ہے۔ نبی علیہ السلام دی عزت کیتی ہے، آپ دا احترام کیتا ہے۔ میرے محبوب پیغمبر دے یاران نے منیا کیویں، آپ دی عزت کیویں کیتی ہے، آپ دا احترام کیویں کیتا ہے۔ نبی علیہ السلام دے صحابہ نے اللہ ایک دن میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اب تشریف فرمان ہے۔ نبی علیہ السلام دے کول چند صحابہ بھی نے، ادنا دور ایک نبی علیہ السلام دا نوجوان صحابی سیدنا خریم کہہ دیو رضی اللہ تعالی عنہ، نوے صحابی ہوئے نے، نوے مسلمان ہوئے نے، اسلام قبول کیتا ہے، آلے نہ پتا تے ہے نہیں سی کہ عمل کس طرح کرنا ہے، زندگی کیویں گزارنی ہے۔ نبی علیہ السلام تشریف فرما، سامنے سیدنا خریم تھوڑا جا دور کھڑے نے، کول میرے نبی علیہ السلام دے چند صحابہ نے۔ اللہ دے نبی فرماتے نے اے میرے صحابہ، آج جڑا خریم ہے بڑا ہی خوبصورت ہے، بڑا ہی پیار ہے، بڑا ہی اچھا ہے۔ واہ خریم تیری عظمت تو صدقے جاواں، جدی تعریف نام لے کے کر دینے تے ساری کائنات دا امام کردہ پہ ہے۔ ایتھے کوئی کسے دا نام لے کے او دی تعریف کرے، کوئی چودھری، کوئی سردار، کوئی پنڈ دا نمبردار، ایم پی ایم این، وہ لوگاں نو آندا یار چودھری صاحب نے میرا نام لے کے میری تعریف کیتی ہے، فلاں ایم پی ایم این نے میرا نام لے کے میری تعریف کیتی ہے۔ واہ خریم میں تیری عظمت تو صدقے جاواں، تیرا نام لے کے تیری تعریف آمینہ دے در یتیم کر دے بین۔ اللہ اکبر اللہ۔ نبی علیہ السلام فرمان دینے خریم بڑا ہی اچھا نوجوان ہے، بڑا ہی پیارا بچہ ہے، ہاں 2 کام کر لوے تے ہور پیارا لگے گا، ہور خوبصورت لگے گا۔ اے دے اندر 2 کمیاں نے، اے 2 کام چھڑ دے وے نا، وہ 2 کام کیڑے نے؟ میں تے تسی بھی غور کریے کتے وہ ساڑھے اندر تے نہیں پائے جاندے۔ اللہ اکبر اللہ۔ نبی علیہ السلام نے فرمایا خریم وال چھوٹے کر لوے تے گٹے ننگے کر لوے۔ نبی علیہ السلام نے زلفاں رکھیاں سی، آپ دی سنت نبی علیہ السلام دے وال مبارک اے جڑے کناں دی نیچے والیاں کرومبلاں نے نا، اے دے برابر نیچلے حصے دے برابر نبی علیہ السلام دے بال ہوندے، یا کندیاں دے برابر نبی علیہ السلام نے اپنی زلفاں رکھیاں، وال مبارک رکھے ہوندے۔ ایتے سنت اتنے وال ہوں تو نبی علیہ السلام دی سنت عمل ہوئے گا۔ سیدنا خریم رضی اللہ تعالیٰ عنہ دے وال زیادہ لمبے سن، کئی آج کل دے نوجوان بھی اللہ اکبر شیخ صاحب پیچھے پونیاں پائیاں، پتہ نہیں چلدا
کہ نوجوان کوئی جا رہے ہیں نا پونیاں پائیاں نے یہ پتہ نہیں بندہ جا رہا ہے کہ بڑی جا رہی ہے، اللہ نہیں، اپنا والاں دی کٹنگ اپنے وال بھی نبی علیہ الصلوۃ والسلام نے جس طرح رکھن دا حکم دیتا ہے اس طرح دے کرو۔ دوسرے نمبر تے فرمایا خریم وال چھوٹے کرا لوے تے دوسرے نمبر تے گٹے ننگے کر لوے، گٹیاں تو شلوار اوپر کرے، اللہ اکبر۔ اللہ دی قسمیں بھی نبی علیہ الصلوۃ والسلام دی سنت ہے۔ اج میرے تیرے معاشرے دا ایک ماحول بن چکے ہے، اللہ اکبر۔ خواتین واسطے حکم ہے کہ اپنے گٹے کج کے رکھن، مرداں واسطے حکم ہے گٹے ننگے رکھن۔ ہن معاشرہ الٹ چلدا پیا ہے، خواتین نے گٹے ننگے کر لینے تے مرداں نے کٹ لینے کج لینے، یہ ساڈا فیشن بن چکے ہے، اللہ اکبر۔ تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اے دی شلوار، اے دے تیبان، اے دی چادر، جناب جتنے کپڑے دے تھلے گٹیاں دے وچ دا کپڑا آئے گا، جتنے جتنے حصے دے اندر کپڑا ہوئے گا، نبی علیہ السلام نے فرمایا قیامت الدن جہنم دی آگ بن جائے گا۔ اللہ سانو سارے نو محفوظ فرمائے۔ اگر کوئی سنت عمل کرے بھی نا تو انہوں لوگ مذاق کر دینے، چھوٹے بھرا دی شلوار پا کے آئے ہیں، ونہ بن کے آئے ہیں، کپڑا تھوڑ گیا سی، نانا میرے بھائی کسی نو مذاق نہ کیتا کر، انہیں سنت عمل کیتا ہے۔ اللہ دی قسمیں تو انہوں مذاق نہیں کر رہا، تو میرے پیغمبر دی سنت نو مذاق کردہ پہ ہیں، نانا میرے بھائی اللہ دی نبی علیہ السلام دی سنت عمل کرو۔ نبی علیہ السلام دی ایک چھوٹی تو چھوٹی حدیث نو بھی چھوٹا نہ سمجھے آجے، معمولی سمجھ کے نظر انداز نہ کرے آجے، اللہ اکبر۔ اللہ نبی علیہ السلام نے فرمایا دو کم کر لوے، وال چھوٹے کر لوے گٹے ننگے کر لوے۔ انہا صحابہ دے وچوں جنہ آواز سنی نبی علیہ السلام دی، ایک صحابی گیا جا کے فرماندہ اے خریم اللہ دے نبی علیہ السلام نے تیرا نام لے ہے تے آگل کی دی ہے۔ سیدنا خریم فرماندے نے کیا سچی نبی علیہ السلام نے میرا نام لے ہے؟ ہاں اللہ دے نبی علیہ السلام نے تیرا نام لے ہے۔ اللہ دی قسم سیدنا خریم دی خوشی دی انتہائی کوئی نہیں، جلدی نال کہنا وال چھوٹے کرا لے تے گٹے ننگے کر لے، شلوار اوپر کر لئیے تے فوری آئے مسجد دے اندر، انج آکے نہیں آکھیا سونے ہون ویکھو نا کیا ہوں ٹھیک لگ دا پیا، انج آئے نے میرے نبی علیہ السلام دے سامنے کھڑے ہو گئے نے۔ اللہ دی قسم محبت ہوئے تے اس طرح دی، پیار ہوئے تے اس طرح دا، عزت ہوئے تے اس طرح دی، تکریم ہوئے تے اس طرح دی، جس طرح دی میرے پیغمبر دے صحابہ نے کر کے دکھائی ہے۔ انج سامنے کھڑے ہوئے میرے نبی علیہ السلام دے تاکہ نبوت والیاں نگاہ میرے تے پہ جان تے اللہ دے نبی علیہ السلام دیکھ لیں کہ میں محبوب پیغمبر دی بات عمل کر لے ہے، آپ دی سنت نو سینے نہ لگا لے ہے۔ اللہ اکبر اللہ، نبی علیہ السلام دیاں نگاہ مبارک پہ جان دیاں نے، اللہ دے نبی دا دل کتنا خوش ہویا ہوئے گا۔ اللہ دی قسم جس محبوب پیغمبر نے اپنی زبان نال پیغام نہیں دیتا، صرف اپنے صحابہ دے وچ گل ہی کیتی ہے کہ میرے نبی دے یار نے فوری عمل کر کے دکھایا ہے۔ میرے محبوب پیغمبر دا دل کتنا خوش ہویا ہوئے گا، دل کتنا باغ باغ ہویا ہوئے گا جدوں نگاہ آئے نبوت میاں نے۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے خریم بڑا ہی پیارا لگدا پہ ہے، اینو کہندے نہیں مصور کھینچ وہ نقشہ، مصور کھینچ وہ نقشہ جس میں یہ صفائی ہو، ادھر پیغام محمد ہو ادھر گردن جھکائی ہو، صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ دی قسمیں میرے پیغمبر دیاں فرما برداریاں کرو نا، آپ دی ہر سنت نو سینے نہ لگاؤ نا، اللہ دے نبی علیہ السلام دی عزت احترام کرو نا۔ ایک دن نا نبی علیہ السلام مسجد نبوی دے اندر تشریف فرمانے، ایک صحابی آئے، آتے کہندے اللہ دے نبی جی میں مسلمان ہو گیا، توڑا کلمہ پڑھ لیا، توڑا مرید ہو گیا۔ سونے محبوبہ
ایک میری ہور خواہش ہے کہ میں تہاڈی سنت تے عمل کر کے میں شادی کر لواں. سونے محبوبہ میرے واسطے کوئی اچھا جا رشتہ دسیا دے، میں تہاڈی سنت تے عمل کرنا چاہنا. اللہ اکبر. تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا نام کی سیدنا جلابیب، کہہ دیو رضی اللہ تعالی عنہ. آپ فرماندے نے اے میرے صحابی جا فلاں گھر چلا جا کے انہاں نو دسی نبی علیہ السلام نے بھیجے ہے تہاڈی بیٹی دا رشتہ لین واسطے آیا. اللہ سیدنا جلابیب رضی اللہ تعالیٰ عنہ گئے، دروازہ کھٹکھٹایا، بچی دا باپ آیا، پیغام مصطفیٰ دیتا ہے مینوں نبی علیہ السلام نے بھیجے ہے تے تہاڈی بیٹی دا رشتہ لین واسطے آیا. اللہ اکبر. اللہ تے اے جڑا بندہ آیا سی بیٹی دا باپ آتے کہندا ہے ٹھیک ہے میں ذرا اپنی گھر والی نال مشورہ کر لاں. اپنی گھر والی نال مشورہ کرنا چاہیے. جس طرح بیٹی یا بیٹے دا باپ دا حق ہے اس طرح ماں دا بھی حق ہے. انہیں بھی سانبھیا پالیا تربیت کیتی ہے. اللہ اکبر. اپنی بیوی نال بھی اولاداں دے واسطے مشورہ کر لیا کرو جدوں بھی رشتے دا معاملہ ہوئے نا. اللہ اکبر. اللہ میرے نبی علیہ السلام دا صحابی آندا ہے میں ذرا بیوی نال مشورہ کر لواں. اندر گئے جا کے اپنی اہلیہ نال مشورہ کیتا. اس طرح اللہ علیہ نبی علیہ الصلوۃ والسلام دا ایک صحابی آیا ہے پیغام لے کے آیا ہے اپنی بیٹی دا رشتہ منگدا ہے تے او دا رنگ اس طرح دا ہے تے گھر دا ماحول اس طرح دا ہے. اللہ اکبر. ماڑا ہے غریب ہے تے گھر والی کہندی ہے اے میرے سرتاج اور تے گل کوئی نہیں جیڑی ساڈی بیٹی ہے رنگ تھوڑا جا گورا ہے خوبصورت ہے خوب سیرت ہے اس نوجوان دا رنگ تھوڑا جا پکا ہے تے نبی علیہ السلام نو فرما دیو سونیا اپنے فیصلے دے کوئی نظر ثانی کر لین. اللہ اکبر. اللہ اے حالے دونوں میاں بیوی گلاں کر دے پہنے تے جیڑی بیٹی دا رشتہ لین واسطے سیدنا جلابیب آئے نے میرے نبی نے بھیجے ہے. اس نوجوان لڑکی نے سن لے ہے اور میری ملت دے نوجوانوں اور میری قوم دے او شہبازو اللہ دی قسمیں تسی پیغام نوٹ کر کے لے جاؤ. پہلے نمبر تے ٹھیک ہے تہاڈی اپنیاں خواہشات بھی ہوں گیاں اپنیاں تمناواں بھی ہوں گیاں. اللہ دی قسمیں جس رشتے دے اندر باپ خوش ہوئے ماں خوش ہوئے اللہ رحمتاں دا نزول فرما دیندے نے اللہ برکتاں نازل کر دیندے نے. ماں باپ نو بھی چاہیے اپنی بیٹی کو مشورہ لے لوے اپنے بیٹے کو دا رشتہ طے کر لگے او دے کو مشورہ لے لو. اگر بعض اوقات اگر ماں مشورہ نہیں لیندی باپ مشورہ طلب نہیں کردا اے نوجوانوں اگر تانوں نہیں بھی پسند تے اپنے باپ دی ہاں تے ہاں کر دیویں اپنی ماں دی ہاں تے ہاں کر دیویں. اللہ دی قسم تینوں کوئی اندے اندر اچھا بھی نظر نہیں آندا جدو ماں دے باپ دی خوشی دے اندر شامل ہوئے گی اللہ رحمتاں دے برکتاں دا نزول فرما دیں گے. اللہ اکبر. اللہ اس نوجوان لڑکی نو پتا چلے ہے تے فوری آئی نا اے جے ماں دے کندھے تے ہاتھ رکھ دیے آندی امی ٹھہر جانا رک جانا کنوں جواب دین لگی ہے نی امی اے نہ ویکھی کہ رشتہ لین والا کون ہے امی اے ویکھنا رشتہ پیجن والا کون ہے وہ ہستی کیڑی ہے. اللہ اکبر. اللہ وہ تے ساری کائنات دا سردار ہے نی امی میں تے بڑی خوش قسمت ہاں. اللہ دی قسم جڑی اس نوجوان لڑکی نے جواب دیتا ہے اللہ اکبر. اللہ نی امی میں تے چاواں نال کہاں گی اپنی سہیلیاں دے اندر بہ کے گلاں کراں گی. اللہ اکبر. اللہ کسے دا رشتہ لبدا ہے تے او دا باپ لبدا ہے کسے دا رشتہ تلاش ہو
دی ماں کر دیے کسے دا رشتہ او دے چاچے تائے تلاش کر دینے کسے دا رشتہ او دے بھائی تلاش کر دینے نی اماں میں تے بڑی خوش ہومانگی میرے واسطے تے بڑے فخر دی گالے سہیلیاں وچ بہ کے میں تے فخر نال دسانگی میرا رشتہ تلاش کیتا ہے تے ساری کائنات دے سردار نے تلاش کیتا ہے امی اے نہ ویخ رشتہ لین والا کون ہے اے ویخ رشتہ پیجن والی کیڑی ہستی ہے سبحان اللہ نبی علیہ السلام دی صحابی ہے اللہ اکبر اللہ جدوں اے بچی نے گل کی دی ہے ماں بھی خاموش ہو گئی تے باپ بھی خاموش ہو گئے رشتہ طے ہو گیا نا سارے معاملات طے ہو گئے نے ایک صاحب دل نے نقشہ کھینچے ہے نا اللہ اکبر اللہ سونے نے بھیجے ہے بندہ ایک کالے جے رنگ دا سونے نے بھیجے بندہ ایک کالے دے رنگ دا ساڈے تے کولوں رشتہ بیٹی دا منگدا پر ہے ہی غریب گھر آٹا نہیں ڈنگدا تو دیں سلام میرے دائیں خاوند گیا تے اپنی بیوی نال مشورہ کیتا ہے اللہ اکبر اللہ ان بیوی نے اگو جواب کی دیتا ہے آخ دی عورت سانو عذر نہ کوئی جے بھیجے اونو جے بھیجے اونو پاک نبی الہی بس رنگ دا ہے کالا اینی گل سنائی اور کوئی عذر سانو نہیں اللہ اکبر اللہ جدو بیوی نے ماں بچی دی ماں نے ایک گل کی دیئے نوجوان لڑکی نو پتا چلے تے آندھی گئی ہے آخ دی لڑکی اماں بس کر جان دے آخ دی لڑکی اماں بس کر جان دے اکالے تے گورے نہیں ہو کم ایمان دے اسی حکم دے بدے خادم نبی سلطان دے گنجیس انکار ایتھے نہیں اللہ اکبر اللہ رشتہ تے ہویا تے نبی علیہ السلام تک گلنا پہنچیاں سونیا محبوبہ رشتہ تے ہو گیا ہے ایدے وچ سب تو وڈا کردار اس نوجوان لڑکی دا ہے وڈا کردار کی دا سی نوجوان لڑکی دا تے جدوں رشتہ طے ہویا نکاح میرے محبوب پیغمبر نے پڑھایا ہے تے اللہ دے نبی علیہ السلام نے دعا دے دی تھی اللہ دی قسمیں جدوں وڈیاں دی رضامندی ہوئے نا اللہ دی قسمیں او دے اندر خیر و برکت دا اللہ نزول فرما دین دین نبی علیہ السلام نے دعا دیتی ہے اللہ اس کار دے اندر برکتہ نازل فرما دے اللہ اس جوڑے دے اندر رحمتہ نازل فرما دے صحابہ فرما نے پورے مدینے دے اندر جیڑی چیز کسے نو کتوں میں نہیں سی مل دی سیدنا جلابی دے کروں مل جان دے سے اللہ نے اتنیا رحمتہ نازل کر دی دیا اللہ دی قسمیں نبی علیہ السلام دی بات دی عزت کرندہ آپ دی نبی علیہ السلام دے حکم دی تعمیل کرندی اللہ کتنیا برکتہ نازل کر دیں دینے یار کس محبوب پیغمبر علیہ السلام دی بات نو مننے کس محبوب پیغمبر علیہ السلام دے جناب حکم تے لبئی کہنے ہوتے محبوب کدے آپ پہ بولے آئی نہیں میرے نبی جدوں بھی بول دینے اللہ آڈر جاری کر دینے اللہ دی طرفوں بول دینے اپنے لب مبارک کو تو اعلان دینے جدوں اللہ آڈر جاری کر دینے کی دلیل کی ہے اللہ نے قرآن دے اندر فرمایا ہے فرمایا وَالنَّجْمِ اِذَا غَوَا عَادَ اللَّهُ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَمْتِكُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ جدے لباں
تے رب بولدا ہے۔ اچھی کہہ دو سبحان اللہ۔ لگتا ہے تھک گئے جے، ہن بس کر دینے، تھک گئے جے نا، بس کر دئیے ہیں، بول دے نہیں پہ جے تھک گئے جے۔ لو پھر اینڈ ہو گئی جے، پھر جے تسی نہیں نا بولنا تے اینڈ ہو گئی پھر۔ جی دے لباں تے رب بولدا ہے، جی دے لباں تے رب بولدا ہے، جدو رب بلاوے بولدا ہے، سونا رحمت موتی رولدا ہے، او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا سونا امام آیا، جی دی عظمت دی پہ تم گئی ہے، او نبیان دا سلطان آیا، بچیاں روندیاں تے گرلاندیاں نو گھڑیاں وچ پورے جاندا سی، انہاں بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا، کائنات دا سونا امام آیا، جدی عظمت دی پہ تم گئی ہے، اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ وَتُعَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا۔ نبی علیہ السلام دی عزت احترام کرنا ہے، آپ دے ہر حکم تے لبیک کہہ کے آپ علیہ السلام دی حدیث مبارکہ نو اپنے سینے نہ لگا کے اپنی خوشیاں اس طرح دیاں بناؤ جس طرح نبی علیہ السلام نے خوشیاں منام دا طریقہ دس چڑھیا ہے، غمیاں اس طرح وقت گزارو جس طرح نبی علیہ السلام نے گزارن دا طریقہ دس چڑھیا ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ سانو نبی علیہ السلام دی سنت دے مطابق اللہ زندگی بسر کرم دی توفیق عطا فرمائے۔ بھائی وسیم صاحب جنہ دی کل برات ہے، ایک خوشی دا موقع ہے، اللہ انہوں ایک خوشیاں نصیب فرما دے، اللہ ان خوشیاں دے اندر خیر و برکت دا نزول فرما دے، اللہ اس شادی دے اندر رحمتاں دا نزول فرما دے، اللہ انہوں عزتاں برکتاں عطا کر دے وے، اللہ ساری زندگی نبی علیہ السلام دی سنت دے مطابق اللہ گزارن دی توفیق عطا فرمائے۔ سانو سارے نو اللہ نبی علیہ السلام نال سچی محبت کرم دی توفیق عطا فرمائے۔ جنہ ساتھیاں نے پروگرام دا اہتمام انتظام کیتا ہے، اللہ سب دیاں محنتاں کاوشاں قبول فرما کے اللہ نجات دا ذریعہ بنا دے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔